میرے سونے نبی سیند رنگے ہوئے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندے لوگو اے جیرے ویلے بندہ قربانی دی نیت نال گھروں قدم باہر چیندے فرمائنے اجن قدم باہر رکھیں دے جتنی قدم گھر کنوں جانور گھننا تک ویندے ہر قدم تے اللہ سائیں ڈاہ نے چاہی کو خود ہون جی اگر تے کو پتہ جو اتنی انعام ہے والا گرمی کو نہ دیکھ منڈی تا خود ٹوڑ جو میاں جتنی قدم چیسا میں کوئی نام تا مل سے فرمائنے جڑا قربانی دی نیت نال گے ایک قدم تے اللہ ڈاہ نیکیاں دیں دے ڈاہ گناہ مٹیں دے ڈاہ درجات بلند کریں دے ول جیڑے ویلے جانور دے مالک نال قیمت مکیں دے جتنی گفتگو کریں دے ان دے علامہ کو اللہ اپنی تسبیح بیٹھا بڑے فرمائنے جتنی تسبیحاں پڑھے انعام ملے اور جتنی دیر رقم مقیس کھڑی قیمت تے کتیس کھڑی ظاہر چ رقم کھڑا مکین دے فرمائنے جب میں کن پوچھو رب جہاں تسبیحاں کھڑا ادا کرے صحیح انعام ہے یا کہنا والبیا کیا انعام ہے فرمائنے جیرے ویلے قربانی خرید کریں دے جانور خرید کریں دے نقد جڑا رقم دیں دے اللہ ایک درہم تے ایک روپے تے 700 دے کیا دیں دے 700 گناہ مٹیں دے 700 درجات اندے بلند کر چھوڑے حضور دے رنگے ہوئے فرمائنے جیرے ویلے ہوں جانور کوہن کیتے دھرتی تے لٹیں دے زمین کنولا آسمان تونی جتنی مخلوق ہے ہر شے دے کیتے مغفرت دی دعا کریں دیئے ہر شے دی بخشش کیتے میرے رب کو عرض سنے دیئے فرمائنے جتنی جانور دے جسم تے وال حسن اتنی قربانی کرانا لے کتے نیک اعمال حسن فرمائنے جیرے ویلے بندہ قربانی کریں دے جڑا خون گریں دے پہلا قطرہ جڑا زمین تے وین دے قربانی کرانا لے دی رب بخشش کر چھوڑیں دے جیرے ویلے قربانی کر گوشت ونڈیں دے ان دے نات تقسیم کریں دے ایک بوٹی دے بدلے 100 غلام اسماعیل نبی دی اولاد دی چون آزاد کرن جتنی ثواب رب ہوں کھلے اے مسلمانوں قربانی دا والا انعام ہے یا کہنا قربانی بھامے تا کہنوے رکھی بیٹے جیرے سبحان اللہ نوے کرے جی اگر کرو ہاں تو سبحان اللہ تاری زور دی نکلے ہاں لیکن اے بھی رواج